ہن بلا تمہید میں اگلے شاعر نوں دعوت دینا، بہت ہی خوبصورت لکھاری، میرا وڈا بھرا جناب جہانگیر مخمور صاحب۔ تہاڈی تالیاں دی گونج وچ تشریف لے آون جناب جہانگیر مخمور صاحب۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ میرے واجب القدر، واجب الاحترام دوستو، سب توں پہلے میں نیڑے توں آئے تمام دوستاں دا تہہ دل دے نال انہاں دا شکریہ ادا کرنا کہ جنہاں نے ساڈا مان ودھایا۔ اور ادب دے لحاظ دے نال حاجی صاحب ویکھیے تے ایہہ ادب دا تقاضا وی بندا ہے کہ ہک دوجے دے ساتھ تے سانوں جانا چاہیے۔ اور ہک ہور اعلان کردا جاواں، میں بڑا ممنون ہاں بزم تائب قلم قبیلے دا کہ ساڈے نال بڑا تعاون کر رہے ہن، اور اگے وی آہنا کہ بزم تائب بزم ندیم دے نال ہے اور بزم ندیم بزم تائب دے نال۔ میں اپنے استاد محترم توں اجازت لیندے۔ اجازت بھائی۔ حق نوں حق منواون والے چھا گئے یار زمانے تے۔ حق نوں حق منواون والے چھا گئے یار زمانے تے۔ اٹیاں ساویں یوسف تلیا ہے آزمائشاں دے پیمانے تے۔ حاجی صاحب، بھاویں سر نیزے تے چڑھیا ہے، حق دا پلو چھڈیا نہیں۔ مخمور خدا وی راضی ہویا ہے اپنے خاص دیوانے تے۔ مخمور شکاری وار کیتا ہے، ڈھہہ پئی ہک اونٹ نمانی۔ مخمور شکاری وار کیتا ہے، ڈھہہ پئی ہک کونج نمانی۔ ہر ساہ دے نال اڈیک اچ رہی، کوئی آن پیوایا پانی۔ تے ڈاراں اڈدیاں ویکھ کے آہدی ہا، ہٹ آوے آ سنگت پرانی، یا ہٹ امدے یا زندگی دی ہو جاندی ختم کہانی۔ تائیں رونا مینوں ساری زندگی ڈکھاں لین نے دتی ہوت تے۔ مہربانی بھائی آفتاب سیال صاحب۔ تائیں رونا مینوں ساری زندگی ڈکھاں لین نے دتی ہوت تے۔ تکلیفاں جسم نوں بھن سٹیا اے، پریشانیاں کھا گئیاں رت تے۔ تے مخمور میں او کمزور گیاں، کر سٹیا اے صدمیاں دھت تے۔ ویلے نال گھنی گیا بت میرا، ہن کون سیانے بت تے۔ ایسا ویکھ شعر جناب، پٹواری صاحب، کہ سچ جدن وی نتر کے آ ونجنا ہے، لکی کوڑ دی ونڈ نہیں رہنی۔ سچ جدن وی نتر کے آ ونجنا ہے، لکی کوڑ دی ونڈ نہیں رہنی۔ میرے سر تے مڑ پریشانیاں دی کسے قیمت پنڈ نہیں رہنی۔ واہ بھائی واہ۔ تے ہتھ امسی جدن صرافاں دے، تیرے لون دی کھنڈ نہیں رہنی۔ او مخمور دا بختاں آلیاں دا منہ رہنا کنڈ نہیں رہنی۔ کیا بات ہے، واہ بھائی۔ مخمور دا بختاں آلیاں دا منہ رہنا کنڈ نہیں رہنی۔ آخری شعر، کیونکہ اسی میزبان ہاں، اگلے شاعر نوں ٹائم دینا زیادہ۔ آخری شعر کہ جیندی پاروں اپنے کن پڑوائے۔ آہا، کیا بات ہے۔ بھائی امن صاحب، جیندی پاروں، مہر آفتاب، جیندی پاروں اپنے کن پڑوائے، چاہے کاسے بنیوم جوگی، اسے مار کے تیر جدائیاں دے میرا بت کر چھڈیا روگی۔ مخمور سزا میں جنگلاں وچ بن جرموں پئی اے بھوگی۔ ارمان وانگ مکانیاں دے ودا روز سدینا سوگی۔ کیا بات ہے بھائی۔